15 منٹ چ میں اپنی گل انشاءاللہ مکمل کرنا تے کچھ سکھ کے جانا ہے انشاءاللہ، کوریاں نہیں جانا، سکھ کے جانا ہے۔ سب تو پہلی گل اسی نبی نال محبت سیکھیے، او کنج پتہ لگنی ہے، نبی نو پڑھیاں، نبی نو سمجھیاں تے سکھیاں۔ گھر دے اندر اردو ترجمے دے اندر بخاری مسلم رکھیاں، گھر دے اندر ترجمے دا قرآن رکھیاں۔ مسجد مولوی صاحب نو نپ لو تے آکھو مولوی صاحب اسی تانوں سال دے دانے دینے ہاں تے ساڈا حق ادا کرو، ایتھے بہ کے سانو اللہ دا قرآن بھی سمجھاؤ تے سونے نبی دا فرمان بھی سمجھاؤ۔ اے تہاڈا حق بنا۔ اللہ اکبر۔ ہن میں اگلی گل اس تو اگلی گل، انسان ہے، اس نو اللہ نے بنایا ہے، ان پتہ لگ جاوے نا کہ اللہ میں ان بنایا کیوں تے میں بنیا کیوں تے آیا کیوں تے اس دنیا دے اندر اللہ میرے کو چاندہ کیے تے ادھی ٹینشن موک جاندے۔ اے آخری پیغام دے، اے ہے مقصد آمد مصطفیٰ، نبی اے دسن آیا اے بھی اللہ دا قرآن ہے۔ اللہ کریم فرمان دینے والا قد خلقنا الانسان من سلالت من طین۔ اللہ دا قرآن جدوں پڑھ رہا ہوئے، قاری پڑھن والا ایمان والا سبحان اللہ ضرور